عید دیاڑے جدو دنیا نوے نوے کپڑے پا کے اللہ اکبر اپنے ماں باپ دے نال چلدی پھردی ہوندی ہے۔ عید دیاڑے جدو بچے اپنے بابا دے گلے نال اپنے کندھیاں تے چڑھے ہوندے نے، بابا مجھے عید دونا، بچیاں دیاں نے بابا میں عیدی دونا، بابا میں یہ لے کے دونا۔ میں انہاں گناہگار کیا نالوں سی عید دیاڑے قبراں تے بیٹھ کے نکیاں نکیاں بچیاں نکے نکے بچے بابل دی قبر تے بیٹھ کے روندے آپ ویکھے نہیں۔ اللہ اکبر کدی انہاں نوں پوچھیا کر باپ دیاں قدراں کی ہوندیاں نے، کدی انہاں یتیماں نوں پوچھیا کر جڑے رول گئے نے۔ بڑیاں بڑیاں دولتاں ہون وی نہ تے باپ سر پڑھائے، اس دھی رانی نوں پوچھنا جڑی جناب باپ دی 4 پے دنیا چکن لگی ہے تے چیخاں مار کے تیاں باپوں دی 4 پائی نال چمٹ گئیاں نے۔ لوگاں نے آکھیا نیتیو اج باپوں دا ڈیرا راج کے ویکھ لو، اج دے بعد ڈیرا تانوں نظر نہیں آونا، اج دے بعد اس باپوں اج باپ دے سینے نال چمٹ جاؤ، رج رج کے چمٹ جاؤ، اج دے بعد سینہ تانوں کوئی نہیں لبنا، آج دے بعد مبتاں والا سینہ تانوں کوئی نہیں لبنا۔ اور باپ وانگو کنے تیاں نال پیار کرنے، باپ وانگو کنے تیاں نال محبتاں کرنیاں نے۔ اور انہاں تیاں نوں پوچھنا جنہاں دا باپ دنیا اکھاں دے سامنے چک کے لے گئی ہے، انہاں بیٹیاں نوں پوچھنا جنہاں دا باپ کفن دی اندر لپٹی آنکھیاں دے سامنے پیا ہوندا ہے۔ اللہ اکبر اللہ اللہ۔ باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا ہے، ٹر جاوے جد باپ تے رونا پیندا ہے،